السلام علیکم الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا صلى الله عليه وسلم ونشهد أن محمدا صلى الله عليه وسلم ونشهد أن محمدا صلى الله عليه وسلم قرة عيني بك يا رسول الله عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما قالنا اننی فی بحر غم مغرق خذ یدی ساحل لا اشکالنا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی يفقهوا قولي ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما تمام احباب درود پاک پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا رحمت للعالمین الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا جد الحسن والحسین حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے جڑا سب جہانہ دا خالق مالک اور رازق ہے بے حد اور لا تعداد درود و سلام نبی رحمت تاجدار ختم نبوت امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناج اور آپ صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جلیلہ نل جمیع انبیاء کرام جمیع اصحاب رسول ازواج رسول اجداد رسول اولاد رسول صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ہر نسبت بے حد درود و سلام
نہایت واجب الاحترام ذی وقار، عالی مرتبت قابل صد احترام جید علماء کرام، مہمانان ذی وقار، تمام برادران اسلام، بالخصوص جناب حضرت اللہ مولانا قاری محمد آصف صاحب، جناب قاری محمد صابر صاحب، جناب قاری غلام مجتبیٰ صاحب اور دیگر سامعین و حاضرین، اجدہ پروگرام بسلسلہ ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم انعقاد پذیر جدہ انتظام و انصرام محترم غلام رسول صاحب نے، غلام مرتضیٰ صاحب نے، ملک نذیر احمد اور دیگر ملک برادران نے ترتیب دیتا۔ میں بھی حاضر خدمت ہاں۔ محترم جناب چودھری محمد ناصر نقشبندی صاحب نے دعوت دیتی، دعا کرنا ہے اللہ پاک کے حاضری اپنی بارگاہ قبول فرمائے اور اس محفل پاک تے برکات سمیٹن دی توفیق عطا فرمائے اور اس ذکر دی محفل نو ساڈے واسطے دین و دنیا چ باعث برکت، آخرت وچ ذریعہ نجات بنائے، آمین ثم آمین۔ میں جڑی آیا کریمہ قرآن کریم دی تلاوت کی تھی او دا ترجمہ کرنا، پھر اس تو بعد اپنی گفتگو شروع کروں گا۔ اللہ پاک نے فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق، فرمایا وہ خدا ہے جس نے یہ رسول بھیجا بالہدی ودین الحق، ہدایت کے ساتھ بھیجا، سراپا ہدایت بنا کے بھیجا، دین حق کے ساتھ مبعوث کیا، اور فرمایا لیظہرہ علی الدین کلہ، اور جیڑا دین سونا نبی لے کے آیا ہے ایک مغلوب ہون واسطے نہیں آیا، کائنات تے غالب ہون واسطے آیا، علی الدین کلہ، تمام جتنے بھی افکار نے، نظریات نے، مذاہب نے، انہاں سارے تے دین حق، دین اسلام غالب ہوئے گا، اور یہ غالب کرن واسطے فرمایا مت کوئی سمجھے کہ یہ میری وجہ تو غلبہ ملے گا، نہ یہ دین کسی بادشاہ دا محتاج ہے، نہ کسی عالم دا محتاج ہے، نہ کسی پیر دا محتاج ہے، نہ کسی رئیس دا محتاج ہے، نہ کسی اور دا ہے۔ فرمایا وَقَفَا بِاللَّهِ شَهِيدًا، اللہ کافی ہے انہوں غالب کرن واسطے۔ حضرات ذی وقار، رب ذوالجلال دیاں شانہ جتنیاں بھی بیان کرو کٹ نے، وہ خالق ارض و سمائے، وہ مالک ارض و سمائے، وہ وحدہ لا شریک ہے، وہ دے اسماء الحسنہ سنیے بھی تے لطف آندہ ہے، پڑھیے بھی تے مزہ آندہ ہے، وہ دے سارے نا ہی سونے نے، وہ رحمان بھی ہے، رحیم بھی ہے، کریم بھی ہے، میرا اللہ جبار بھی ہے، قہار بھی ہے، غفار بھی ہے، وہ نور بھی ہے، السلام بھی ہے، وہ حی بھی ہے، قیوم بھی ہے، جتنے بھی رب اللہ پاک دے نا سارے سونے نے۔ مگر جدو اس آیا کریمہ چ میرے رب نے نہیں فرمایا کہ میں رحمان ہاں جن نے نبی کا لیا، یہ نہیں فرمایا میں رحیم ہاں جن نے نبی کا لیا، میں کریم ہاں جن نے نبی کا لیا، میں نور ہاں جن نے نبی کا لیا، فرمایا نہیں، هو الذی وہ ذات ہے۔ نام نہیں میرے اللہ نے تھے اپنا رکھیا، نہ رحمان دا ذکر کیتا ہے، نہ رحیم دا ذکر کیتا ہے، نہ کریم دا ذکر کیتا ہے، نہ جبار دا ذکر کیتا ہے، نہ قہار دا ذکر کیتا ہے، نہ اپنے القادر ہوندہ ذکر کیتا ہے، نہ اپنے السلام ہوندہ ذکر کیتا ہے۔ فرمایا ہوا وہ ذات، انہوں ذات کون ہے، کیویں پہچانا گے کہ وہ کون ہے؟ میں مثال دین لگا تاکہ تسی گل سمجھ لو۔ چودھری ناصر صاحب ایتھے مسجد تواڈے کول آ کے آندے نے جی مینوں اونے کلیا ہے، تسی دھیان مارو اگے تانوں دسے ہی کوئی نہ، تے تسی کی آکھو گے چودھری صاحب کدی گل پہ کر دیو، یا ملک صاحب تانوں آکھن جی مینوں اس نے بھیجا، میں اس کے بھیجا ہوں اس لیے آیا ہوں، وہ کون ہے تے جدے التیان ماریو نظر بھی نہ آوے، او دی صورت بھی کوئی نہ ہوئے، ان کوئی مکان قید بھی نہ کر سکتا ہوئے، ان کوئی نظر او دا احاطہ نہ کر سکتی ہوئے، کوئی فکر، کوئی وہم، کوئی گمان، وہ انہاں ساریاں چیزاں تو منزہ تے پاک تے عرفہ تے اعلیٰ ہوئے۔ کیویں سمجھاں گے کہ ہوا وہ کون ہے؟
ਜੇ ਤੇ ਸਾਹਮਣੇ ਸੂਰਤ ਨਜ਼ਰ ਆਵੇ ਤੇ ਪਤਾ ਲੱਗਦਾ ਵੀ ਉਹਨੇ ਕੱਲਿਆ, ਉਹਦਾ ਨਾਮ ਹੀ ਹੋਵੇ ਤੇ ਪਤਾ ਲੱਗਦਾ ਇਹ ਆਖਰ ਜੀ ਮੈਨੂੰ ਅਬਦੁੱਲਾ ਨੇ ਕੱਲਿਆ, ਮੈਨੂੰ ਅਬਦੁਰ ਰਹਿਮਾਨ ਨੇ ਕੱਲਿਆ, ਮੈਨੂੰ ਫਲਾਂ ਨੇ ਕੱਲਿਆ, ਤੇ ਸਮਝ ਆ ਜਾਂਦੀ ਅੱਛਾ ਉਹ ਫਲਾਣਾ ਮੈਂ ਉਹਨੂੰ ਮਿਲਿਆ ਹੋਇਆ। ਇਹ ਰੱਬ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਹੁਵਲ ਅਜ਼ੀਜ਼ ਉਹ ਹੈ, ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਦੱਸਦੇ ਪਿਆ ਉਹਨਾਂ ਤੇ ਕਦੀ ਰੱਬ ਵੇਖਿਆ ਹੀ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਤੇ, ਕਿਉਂਕਿ ਰੱਬ ਦੀ ਕੋਈ ਇੰਜ ਦੀ ਸੂਰਤ ਹੈ ਹੀ ਨਹੀਂ, ਉਹ ਬੇਸੂਰਤ ਹੈ, ਉਹ ਲਾ ਮਕਾਨ ਹੈ। ਇਹ ਮੱਕੇ ਦੇ ਅੰਦਰ ਕਾਫਰਾਂ ਤੇ ਮੁਸ਼ਰਕਾਂ ਤੇ ਬੇਈਮਾਨਾਂ ਨੇ ਨਊਜ਼ ਬਿਲਾ ਸੂਰਤਾਂ ਬਣਾਈਆਂ, ਲਾ ਤੁਜ਼ਾ ਮਨਾਦ ਹੁਬਲ, ਜਾਂ ਫਿਰ ਹਿੰਦੂਆਂ ਨੇ ਬਣਾਈਆਂ, ਉਹਨਾਂ ਨੇ ਰਾਮ ਗਣेश हनुमान और पता नहीं कैसे कैसे उन्होंने शक्लां बना के आखे खुदा है, मगर याद रखना एक खुदा दी नऊज़ बिल्लाह जी दी कोई सूरत नहीं, उस मौजूद है मगर उहदा साडी तरह वजूद नहीं। वो इन्हां सारियां चीज़ों तो रब पा के ना उहदी कोई सूरत दस सकदा है, ना उहदा कोई मकान दस सकदा है। सारी कायनात ज़मानो मकान दी कैद विच मेरा रब होवे जिहड़ा ज़मानो मकान दा भी खालिक है, जिन्हों असीं टाइम एंड स्पेस कहने हैं, रब ओहदा भी खालिक है। मगर कमाल ये वे कि ओहदी सूरत भी नहीं तां भी सारी कायनात ओहदे नाल प्यार करदी, ओदी है भी साड़ी शारक तो करीब, मगर जदों वेखो अल्लाह अल्लाह करके उन्हें याद भी कर दे, जेड़ा कोल होवे याद तो नहीं ना करीदा, मगर रब दी कुदरतां वेख लो है भी शारक तो करीब मगर याद भी सारी दुनिया कर दी। तो सामीने ज़िवकार कौन है वो, किवें समझांगे? बल्कि वो आज़म चिश्ती ने बड़ा खूब लिखे है। अब मोहम्मद आज़म चिश्ती एक नात गो शायर होए ने, कुछ अरसा पहला उन्हों का विसाल होया, चंद दिहाइयां पहला 20 या 25-30 साल पहला, तो बड़ा उन्हें अच्छा कलाम लिखिया है, तौहीद ते भी, नबी पाक दे इश्क ते, मुहब्बत ते, अकायद ते। अल्लाह पाक उन्होंने उस कलाम दी बरकत नाल अल्लाह उन्हें दर्जात बुलंद फरमाए। तो हाज़रीन ज़ी वक़ार रब्बे ज़ुल जलाल ऐसा जिदी बज़ाहिर सूरत भी नहीं, जिदी शक्ल भी नहीं, जिदियां साडे को अखां भी नहीं, मगर सारी दुनिया उहदी पूजा कर दी, सारी दुनिया उन्होंने सजदा कर दिए। हालांकि उस रब दी शान ते वे कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद वहदहु ला शरीक लैसा कमिस्लिही शैउन, कोई ऐसी दुनिया ते शै है ही नहीं जिहड़ी बंदा मिसाल देवे। बंदा बंदियां दी मिसाल दिंदा जी यार ये फलाने वर्गा लगदा है, ए चीज़ है फलां वर्गी लगदी है, मगर रब होवे तुसी दस ही नहीं सकदे किदे वर्गा है या नऊज़ बिल्लाह इहदे वर्गा को हो रहा है। वो तो इन्हां सारियां चीज़ों तो पाक है। तो हज़रत ज़ी वक़ार फरमाया हुवल्लाज़ी, वो ज़ात, वो कौन ज़ात है? हालांकि वो रहमान है, रहीम है, करीम है, वो मालिक है, खालिक है, राज़क है। आखो सुभान अल्लाह। इत्थे ते पानी दा गिलास देवे तां तेरी मेहरबानी, तो वो इन्ना रिज़्क़ देंदा, उहदी मेहरबानी आंदा ही नहीं। उच्ची आकर अल्लाह पाक दा जिक्र होवे तो उच्ची सुभान अल्लाह क्या। तो साहब मीने ज़ी वक़ार वो खाल के अर्ज़ो समा मेहरबानी करो, तकरीर सिर्फ मैनू करन दियो, कोई मेरे आपस गुफ्तगू ना करो, जिन्हों बड़ी वाकई की जरूरी काम होवे तो मस्जिद चो बाहर जाके करे, ये मेहरबानी करना। तो अर्ज करना पिया ओ रब वाहदहू ला शरीक। खाल के अर्ज़ो समा अन डिठिया जिदी तांग दिलानू, हाले भी कई बंदे चक के बोले ने, मिल के मेरे नाल आखो अन डिठिया जिदी तांग दिलानू, मिल के बाबा से बुलंद होए अन डिठिया, जिथे पहला चलता सी पिया उत्थे ही चलाना है, बार बार तंग नहीं करना। तो सामीने ज़ी वक़ार रब्बे ज़ुल जलाल होवे जिहदी जिहड़ी ज़ाहिर जिहड़ा साडे वर्गी ओदी सूरत भी नहीं, ज़मानो मकान दियां कैदां तो पा के, बल्कि ओ रब्बे ज़ुल जलाल जिहड़ा ज़मानो मकान दा भी खालिक है। की दसां मैं ओदी शान होया न डिठिया जिदी तांग दिलानो, ते बिन मिलियो जिस दी यारी, ते बिन जुल्फों जिदा कैदी दो जग,
بن زلفوں جدا قیدی دو جگ تے بن نینا مست خماری تے بن ہجروں وہ جدی یاد ستاوے بن ہجروں وہ جدی یاد ستاوے تے بن صورت خلق پجاری وہ آزم اس دی میں حمد کی لکھا میری حمد او دے کس کاری او تے میرا رب ذوالجلال خالق ارض و سما مالک ارض و سما وہ رحمان بھی ہے رحیم بھی ہے میرا رب کریم بھی ہے میرا رب جبار بھی ہے قہار بھی ہے السلام بھی ہے میرا اللہ نور بھی ہے میرا اللہ قادر بھی ہے مگر کی تینوں دساں وہ دیاں شکلاں نہ بنا کیونکہ میرا رب نہ صورتاں تو بھی پا کے انہوں کسے جگہ تے محیط نہ کر میرا رب جڑا نہ ساریاں جڑا ساری کائنات دا احاطہ کر دے کوئی آنکھ نہیں جڑے اللہ دا احاطہ کر لوے تو عرض کرنا پیا مسلمانہ پھر کیوں نہ سادہ عقیدہ ہے وے اسی پھر بھی اس رب دی عبادت کرنے جدی صورت بھی نہیں جدی صورت بھی نہیں ہویا نے ڈٹھیاں جدی تانگ دلانو مل کے میرے نال آکھو ان ڈٹھیاں جدی تانگ نہیں حالے نہیں سارے میرے نال آکھو ان ڈٹھیاں جدی تانگ ان ڈٹھیاں جدی تانگ دلانو اوے بن ملیوں جس دی یاری تے بن زلفوں اوے جدا قیدی دو جگ بن نینا اوے بن نینا مست خماری تے بن ہجروں وہ جدی یاد ستاوے بندہ دور ہوئے وہ دی یاد ستان دیئے بندہ کتے جڑا مسافر بن جائے کتے چلا جائے وہ دی یاد ستان دیئے واہ مولا تیری عظمت میں کیویں بیان کرا شارک تو بھی قریب ہے پھر بھی لوگ تیرے ہجر وچ روندے نے اللہ اللہ دیاں ضرباں لاندے نے بن ہجروں وہ جدی یاد ستاوے تے بن صورت خلق پجاری وہ آزم اس دی میں حمد کی لکھا میری حمد او دے کس ساری کیویں انہوں بیان کیویں انہوں سمجھئے میرا اللہ فرماندہ ہے هو الذی او ذات یا اللہ تو کہہ سکنا سے میں رحمان جن نے نبی کلیا میں رحیم جن نے نبی کلیا میں غفور الرحیم جن نے نبی کلیا میں جبار و قہار جن نے نبی کلیا فرمایا نانا هو الذی وہ ذات والذی وہ ذات رب نے تے ہوا ضمیر کیوں لائی اس وجہ تو یاد رکھیا جے بھیجن والے دی عزت ویکھنی ہوئے نا تے آن والے دا وقار ویکھی اگر کیونکہ میرے کریم آقا علیہ السلام نے اللہ دی دلیل لا الہ الا اللہ دعویٰ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم او دی دلیل تے فرمایا یاد رکھنا جنہیں دعوے نو مننے نا پہلا دلیل نو ویکھو ارسل رسولہ اے میں رسول کر لیا تے میرے نبی نے آکے فرمایا سب جھوٹے نے وحدہ لا شریک تنہائے یکتائے
انہاں کیا محمد صلی اللہ علیہ وسلم وہ کیویں تنہا ہے؟ فرمایا ارسل رسولہ جے تے نبی دا ثانی لبا تے پھر خدا دا بھی لب لیا۔ ارسل رسولہ، اے رسول نو ویکھو نا، اے مخلوق ہو کے سارے تو بے مثل تے بے مثال۔ میرے رب نبی نے فرمایا او آسمانہ زمینہ دا خالق جو چاہے جدوں چاہے جویں چاہے جس طرح چاہے کر سکتا ہے۔ انہاں کیا محمد صلی اللہ علیہ وسلم سانو کیویں پتہ لگے گا، جڑا ویکھیا بھی نہیں وہ ہر شے کام کر لیندا ہے۔ فرمایا میں جو دی دلیل بن کے آیا۔ ارسل رسولہ، اس کو دیکھو جن نے نبی دا رب دی قدرت ویکھی نا، مصطفیٰ دا اختیار ویکھیا۔ شاہ جی کیویں زمین و آسمان چلے؟ کیونکہ لوگ جڑے نا وہ بڑے بعض اوقات گھبرا جاندے نے، سادہ بندہ پھر بھی سمجھدا رہندا ہے۔ جدوں بندہ کالج یونیورسٹی جائے نا 4 کتاباں پڑھ لوے تو پھر اکثر دماغ خراب ہو جاندہ ہے، بندہ سب تو پہلا نعوذ باللہ دین نو چھڈ دے۔ تسی آج بھی ویکھ لو دین نال رغبت چودھریاں سرداراں تے پڑھیاں لکھیاں دی کاٹے، سادیاں تے غریباں دی چوکھی۔ کیوں؟ اس وجہ تو غریب تے سادہ بندہ جس گل تے اڑ جاندہ ہے نا پھر وہ چھڑدا نہیں۔ ہمیشہ یاد رکھنا، بلکہ میں واقعہ ایک سنا دینا، شاید میں کتے اگے بھی سنایا ہوئے۔ سادے جدہ بندہ کتاباں پڑھے نا پھر دلیلاں لبدا ہے، عقل ویندا ہے، میری عقل کی آندی ہے، میری سوچ کی آندی ہے، فکر کی آندی ہے، سائنس کی آندی ہے، نالج کی کہندا ہے، علم کی کہندا ہے، دنیا چاند تے پڑ گئی ہے، یہ حالے مسیحتاں ہی سر دیتے ہیں۔ انج دیاں گلاں ذہناں چوندیاں نے۔ وہ کو بندہ سی تے او خدا نو نہیں سی مندا، دہریہ سی، ایتھیسٹ۔ وہ جاوے پیا تے پرانیاں مائیاں پینا بیبیاں انجی کر دیاں سن کہ وہ کام کر دیاں، گانے نہیں ٹھنگ گاندیاں، اللہ تعالیٰ رسول دا ذکر کر دیاں۔ یہ بھی میں تانوں یقین دلانا، آج جدوں پہلیاں واندے ہو نا، کھاد پاندے ہو، بیج سٹ دے ہو تے ٹریکٹراں تے گانیاں نالوں بہتر وے جس دن سورہ الرحمن قرآن دی تلاوت سن کے تساں بیج سٹیا نا، او تو بعد فصل ویکھ لیا جے کیویں دی ہوندی۔ مصطفیٰ تے درود پڑھ کے جدو فصل بیجو گے نا پھر ویکھیا جے چاڑ کیویں نکل دے تے گانے سنو گے بے برکتی، اللہ رسول دا ذکر کرو گے تے برکتیں ہی برکتیں۔ تو مائی جڑی ہے نا وہ چرخہ چلائے پئی، چرخہ چلائے پئی نا تے نال آ کے بھی اللہ ہو اللہ ہو، جڑا نقشبندیاں تے شرک پوریاں دا سانو درس ہی دتا جاتا، اللہ پاک دا نام۔ وہ مائی چرخہ چلائے تے رب دا ذکر بھی کرے اللہ ہو اللہ ہو۔ وہ بندہ کولو لنگیا کو پروفیسر کو بڑا پڑھیا لکھیا، انہیں آکھیا مائی کملی، انہیں آکھیا مائی کی کرنی ہے پئی؟ آندھی ہے رب دا ذکر بھی کرنی ہے سچے دا۔ انہیں اوگو اندر نعوذ باللہ رب تے ہے ہی نہیں۔ وہ کہندی چل کم کر میرا سچا رب ہے وے، میرا رب ہے وے۔ انہیں آکھیا تیرا رب ہے وے، تینوں کیویں پتہ؟ میری سائنس آندھی ہے انج بڑیاں دلیل۔ انہیں آکھیا نا میں مننی ہاں میرا رب سچا ہے تے ہے وے۔ انہیں آکھیا کیویں تینوں پتہ لگا؟ انہیں آکھیا میرا چرخہ مینوں دس دے میرا رب ہے وے۔ میں کتاب کوئی نہیں پڑھی، میں سکولے کوئی نہیں گئی، میں کسے مدرسے جو سند نہیں لئی، میں تے ساری زندگی دانے پیے نے، کنک چگی ہے تے چرخہ کتنی ہے تے میرے چرخہ مینوں دس دے اللہ ہے وے۔ انہیں آکھیا تیرا چرخہ کیویں دس دے اللہ ہے وے؟ انہیں آکھیا ویکھے نا کملیا کہ میں چرخہ چلانی ہاں تے چل دے نہ ہاتھ پیچھاں کراں کھلو جاندے تے ایڈا کو چرخہ میرے بغیر چلان تو نہیں چلدا تے کائنات ایویں ٹری جاندی۔ انہیں آکھیا میرا چھوٹا جا چرخہ میرے چلائیوں بغیر نہیں چلدا تے کملیا چند ایویں چڑھ جاندہ ہے، سورج ایویں چڑھیا جاندہ ہے، می ایویں پہندہ پیا، سبزہ ایویں اگدہ پیا، کوئی تو ہے جو نظام ہستی چلا رہا، وہی الہ ہے وہی الہ ہے۔ انہیں جو تک سنی نا انہیں آکھلا مائی تے میں لے گئی اگوں نواں سیانا آندہ ماں یہ بھی تے ہو سکتا ہے نا ایک نہ ہوئے دو ہون تو ایک کو دے نہ لئی جانی آندھی یہ نا ہے بھی سونا ایک کوئی۔ انہیں آکھیا ایک کوئی ہے تینوں کی میں پتہ ایک کے؟ انہیں آکھیا میرا چرخہ دس دے، انہیں آکھیا سارے کام تیرا چرخہ ہی دس دے، چلیا سمجھنا ہوئے تو چرخہ پہ سمجھاندہ ہے، نہ سمجھو تو پاؤں قرآن پڑھ کے سمجھنا ہوئے۔
انہیں آکھیا میرا چرخہ دس ہے سچا رب ایک کوئی ہے. انہیں آکھیا چرخہ تیرا کیویں دس ہے؟ انہیں آکھیا ویکھے نا میں ایس پاسے بہ کے چلانی ہے ایک دوجے پاسے بہ کے چلائے گا میں انج چلاواں او انج چلائے تے تاگا تے نہیں چلنا تاگا ٹوٹ جانا ہے. اے دو ہون تے چرخہ نہیں چلدا جے دو ہون تے کائنات کیویں ٹرے گی؟ ایک چان ادھروں چاڑے دوجا ادھروں چاڑے ہے بھی اکو ہی جڑا ہر اکو حکم اکو تے پیا چل رہا. یقین رکھنا سادہ بندہ جدوں مسئلے دی سمجھ آ جائے نا وہ پاویں اگلا قرآن قسمہ چکی جو آندا نا حق اے یہ جڑا میں مان لیا. جدو بندہ سکولے کالے ٹر جائے پھر دی عقل خراب ہونی شروع ہو جائے. تو حاضرین ذی وقار ہمیشہ یاد رکھنا اس رب دی حمد و دی تعریف ہے وہ وحدہ لا شریک ہے. تو حاضرین ذی وقار عرض کرنا پیا اے میرے رب العالمین تو رحمان ہے تو رحیم ہے تو کریم ہے سارے تیرے نام سونے نے. مولا تو کہہ دے ان اللہ علی کل شیء قدیر میں القادر جن نے ارسل رسولہ ہوئے نبی کھلے آئے میں مالک جن نے نبی کھلے آئے میں شانہ والا میں النورا جن نے نبی کھلے آئے. فرمایا اگر میں ایک لفظ صرف اپنا ایک نا رکھ دا لوگوں نے میرے نبی دی شان نو محدود کرنا سی میں بیان کرنا پیا اولذی ارسل رسولہ او جے بھیجن والے دی شان ویکھنی ہے پہلا آن والے دی عظمت ویکھ لیا جے. جے اللہ دی قدرت ویکھنی ہے میرے نبی دا اختیار ویکھیا جے. اللہ دا علم ویکھنا ہے میرے نبی دا علم ویکھ لیا جے. اللہ دیاں شاناں ویکھنیاں نے میرے نبی دیاں شاناں ویکھ لیا جے. میرے رب دا جمال ویکھنا ہے میرے نبی دا جمال ویکھ لیا جے. جے اللہ دا کمال ویکھنا ہے مصطفیٰ دا کمال ویکھ لیا جے. فرمایا میں ایک نا نہیں لیا تاکہ لوگ محدود نہ کر لینے میں تے اپنا ذل بنا کے کھلے آئے. اے میرا نور آیا اے میریاں شان نہ میں حقیقی مالک ہاں انہوں میں عطا کر کے کھلے آئے. جن نے رب دی شان ویکھنی ہے فرمایا اس وجہ تو میں کہنا پیا ارسل رسولہ اے جے رب دی قدرت ویکھنی ہے فلا وربک لا یؤمنون حتی یحکموک او دی بادشاہی ویکھنی ہے اس مصطفیٰ دی حاکمیت ویکھ لو. فرمایا اس وقت تو ایک نا نہیں رکھیا فرمایا ہوا وہ ذات ہے جن نے او دی عظمت ویکھنی ہو مصطفیٰ دی عظمت ویکھنی تاکہ لوگاں نوں پتہ لگ جائے جویں رب سونا ایویں مصطفیٰ سونا جویں او شان والا جویں بھیجن والا شان والا انہیں عطا کر کے کھلے آئے. تائیں اللہ حضرت عظیم البرکت امام احمد رضا بریلوی فرماندے پے اے مدینے دے تاجدار تینوں کیڑے نا تو پکاریے اللہ نے تینوں ساریاں شاناں ہی دے چھڑیاں نے اللہ نے تینوں عظمتاں عطا فرمائیاں نے. کملی والے تینوں کیویں یاد کریے آپ فرمانے میں تے اے نامہ کہ سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے باغ خلیل کا گلے زیبا کہوں تجھے باغ خلیل کا گلے زیبا کہوں تجھے. اور اللہ ہر جسم منور کتاب سے ہر جسم منور کتاب سے اے جان جان میں جانے
تجلا کہوں تجھے اے جان جان میں جان تجلا کہوں تجھے، اور لیکن رضا نے ختم سخن اس پہ کر دیا، خالق کا بندہ اور خلق کا میں آقا کہوں خالق کا بندہ خلق کا آقا کہوں تجھے، تاکہ لوگوں کو پتہ لگ جائے رب دا تے بندہ ہے، مخلوق دا آقا ہے، مولا ہے۔ تو سامعین زی وقار جے توجہ ہوئے تو ایک اور گل کراں، دوسرا رب نے کہہ سکتا سی انا الاحد، انا الرحمن، انا الرحیم، اپنے نام پکار سکتا ہے، خالق کائنات ہے، مالک کائنات، مگر فرمایا نہیں ارسل رسولہ، تاکہ جس بندے نے یا رب العالمین نے نبی نو کیوں کر لے، یاد رکھنا جدو کوئی ملک اپنے دوسرے ملک سفیر کل دے نا، امبیسیڈر نمائندہ کل دے، سپیشل ڈیلیگیشن ہوندی ہے، سپیشل اتاشی کل دے، تو جدو اس ملک نے اس ملک نہ ڈیل کرنی ہوئے نا، اس سفیر دے ذریعے کر دے۔ ہمیشہ یاد رکھنا پاکستان ہے نا، پاکستان دا سفیر رہندا ہے انڈیا چ، انڈیا دا سفیر رہندا ہے پاکستان چ، انہاں دے اپنے ایمبیسیاں نے، اپنے انہاں دے آفس دفاتر نے، جدوں پاکستان نے انڈیا نہ گل کرنی ہوئے نا تے سفیر دے ذریعے چ ہوندیاں نے، سفیر نو گل کر، سفیر ایک دوجے نہ گلاں کر دیں تاکہ لوگوں نو پتہ لگ جائے کہ اے وسیلہ تے ذریعہ ہوندے، گل سمجھے کہ نہیں سمجھے؟ جیڑا آن والا ہوندہ ہے نا پیجن والے دا وسیلہ ہوندہ ہے، پھر دوسرا آن والے دی عزت پیجن والے دی عزت ہوندی ہے۔ جدو کسے ملک دے سفیر دی عزت نہ ہوئے وہ آندہ بھئی دفتر بند کرو سانوے چاہی دیں، کیونکہ اگر سفیر دی عزت نہیں یہ دا مطلب ہے انہیں پیجن والے دی عزت کیتی نہیں۔ جدو بندہ کسی نے نمائندہ بنا کے پیج دا نا تو ان نمائندہ جدو اگلے کار جا کے میں فلان چودھری صاحب میاں صاحب سیڑ صاحب کر لیا ہے، انہوں عزت نہ دے واپس آگیا چودھری جی میں جا کے دس یا جی میں نے تو زہاں کر لیا ہے تو انہیں تو میں نے کوئی لیفٹ نہیں کرائی، وہ اندھے پوچھ لئی نہ انجی گل ہے، کیونکہ چودھری یہ اپنی حد تک محسوس کر دے یار انہوں پتہ نہیں سی بندہ میرا ہے، انہوں میں کر لیا ہے، تو فرمایا یاد رکھنا رب نے فرمایا هو الذی ارسل رسولہ، اے میرا سپیشل سفیر جے، اے میرا خاص نمائندہ جے، حالانکہ نمائندے رب نے اگے بھی کر لے، سارے نبی سچے آئے مگر فرمایا ارسل رسولہ، اے او آیا میرا رسول، اے او میرا نمائندہ ہے جڑا سارے تو آلہ ہے۔ انہیں دھیان رکھنا اے دی عزت میری عزت، اے دا وقار میرا وقار، جو اے آکھے او میں آنا، جن نے مینوں ملنا ہے نا وہ پہلا میرے سفیر نہ گل کرے، جیڑا سفیر نہ گل نہیں نہ کردہ پیجو نمائندے نال، یاد رکھنا تو نہیں گلہ نہیں ہوندیاں، ہر چیز پہلے پروٹوکول طے کیے جاتے ہیں۔ فرمایا یاد رکھنا اگر خدا کی بارگاہ میں کوئی جو ہے وہ حاضر ہونا چاہتا ہے، خدا کی بارگاہ میں جھکنا چاہتا ہے، اس کے بارگاہ الوہیت کے ادب آداب کو جاننا چاہتا ہے، تو یہ اس مصطفیٰ سے پوچھو کہ میرا پیغمبر بھی ہے، میرا نمائندہ بھی ہے، میرا رسول بھی ہے، ارے تمہیں خدا کی بارگاہ کے آداب مصطفیٰ سکھائے گا، مصطفیٰ کے آداب تمہیں خدا سکھائے گا۔ کوئی بندہ جرت نہ کرے اس آن والے دی عزت تے حملہ کرنا، فرمائے آن والے دی عزت بھیجن والے دی عزت نالے لوگوں کو پتہ لگ جائے ہوا تک پہنچنے تو پہلا نبی دے غلام بننا پوے گا، کہ نبی دا وسیلہ نہ ہوئے تسی اللہ تک پہنچ ہی نہیں سکتے۔
اے وسیلے دی ضرورت انساناں نو نعوذ باللہ رب محتاج نہیں وسیلے دا مخلوق نو اللہ نے محتاج بنایا تاکہ لوکاں نو پتہ لگ جائے اے آن والے نو جن نے پہچانے اون نہیں بھیجن والے نو جانے گا بنا تیرے رب دی ہاں بنا تیرے رب دی پہچان کدی ہوئے نا بنا تیرے رب دی پہچان کدی ہوئے نا مل کے میرے نال آکھو بنا تیرے رب دی پہچان کدی ہوئے نا بنا تیرے رب دی پہچان کدی ہوئے نا بنا تیرے رب مہربان کدی ہوئے نا بنا تیرے رب مہربان کدی نہیں آج میں لگتا ہے یا تو تسی بھکھے بیٹھے ہو سویر دے تو یا اورے کو میرے تے گسا جے انج تے کدی حافظ بہت تو بندہ یہ تقریر کر دے نہیں جی میں آج میں لگاں کرن میرے کو تقریر سننی ہے نا تے نال کرنی پینی اے تے پنجابی جو آندے ہوندے نے کھان پینو پاگوں دے تون بنانو جمعہ اے کل رواج کوئی نہیں کہ میں کل ہی تقریر کرا کیوں جی ملک صاحب لنگرے نا سے پکایا جے وادو پکا ہویا کیونکہ دنیا نے ہون کرنی ہے ڈیل ہون کر لو ڈیل لنگر پکا ہویا یا تے سارا لنگر ملکہ نوا کو میری گڈی چ رکھ دے تے میں کرانگا کلیاں تقریر کیونکہ لنگر جو کلیاں کھانا تے جے میں تساں بھی نال لنگر کھانا ہے تے تقریر میں کلا کیوں کران کیوں بھائی انہیں دسو لنگر دینا جے کہ تقریر کرنی جے دوویں کم تے پھر وینج پھر رولا کا دے مل کے پھر میرے نالا کھو بنا تیرے رب دی پہچان کدی اور اچھی تھوڑا بولو بنا تیرے رب دی پہچان کدی جنہوں نہیں آؤندہ نہ بولے جنہوں رب نے توفیق دیتی ہے میرے نال آکھو بنا تیرے رب دی پہچان کدی بنا تیرے رب دی پہچان کدی ہوئے نا بنا تیرے رب مہربان کدی ہوئے نا بنا تیرے رب مہربان کدی ہوئے نا جنوں تو پہچانے یا سیدی یا رسول اللہ جنوں تو پہچانے رب اسے نو پہچان دا مدنی مدینے والا جگ سارا جان دا جی مدنی مدینے ان تے سوکھیا کو مدنی مدینے مدنی مدینے فضا گونجے اچھی جنہوں اللہ نے شان تیرا توفیق دیتی ہے مدنی مدینے مدنی مدینے والا مدنی مدینے مدنی جنہ چرے نہ بولیا مگے نہیں جانا مدنی مدینے مدنی مدینے مدنی مدینے والا مدنی مدینے جگ سارا جان دا جی جگ سارا ندا جی جگ سارا ندا اکھیاں دی ٹھنڈ نال چین ساڈی جان دا جی چین ساڈی ندا مدنی مدینے والا مدنی اچھی آکھو مدنی مدینے تسی بھی آکھو مدنی مدنی مدینے والا مدنی مازاگ دے کاجل والا ہاں مازاگ دے کاجل والا مازاگ دے جل والا اللہ
علم نشرا دے سینے والا حامی میں تے کنڈلا والا حامی میں تے کنڈلا والا یت اللہ دیا ہتھاں والا یت اللہ دیا والا علم نشرا دے سینے والا علم نشرا دے سینے والا سونا مدینے والا جب کہ سارا جاندا جی جب کہ سارا ندا جب کہ سارا ندا مدنی مدینے والا جب کہ سارا بنا تیرے رب دی پہچان کدی جنہ نبی تو بغیر رب نو منیا نا انہاں صورتاں بنائیاں نعوذ باللہ رب دی انہاں پتھراں دے رب بنائے انہاں سورج تے چانوں رب منیا کسے اگ دی پوجا کیتی جنہیں سونے نبی دے وسیلے نال منیا نا او کعبے دے خدا دی عبادت کردا میرے کریم آقا علیہ السلام کیونکہ ساساں تے نبی دے وسیلے نال رب نو منیا جنہیں نبی دی ذات نو چھڑ کے رب نو منیا نا انہوں رب لبا ہی نہیں وہ رب تک پہنچ سکتا ہی نہیں ممکن ہی نہیں کیونکہ رب بندہ ارسل رسول ہو میرے تک پہنچنا ہے تو مصطفیٰ دے در تک پہنچ میرے کریم آقا علیہ السلام آپ نے ایک اونٹ دا سودا کیتا یہودی دے نال قیمت طے ہو گئی میرے کریم آقا علیہ السلام گئے جا کے میرے نبی نے قیمت پیسے پھڑے جا کے فرمایا تیرا میرا سودا ہے پھڑ پیسے تے اونٹ میرا حوالے کر کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم تہاڈا میرا تے قیمت طے ہی کو نہیں ہوئی آپ نے فرمایا تو میرے نال طے کیتی ہے کہنے لگا گواہ لے کے ان اس وقت بندہ کو ہے کو نہیں سی ایک میرے نبی دے غلام آ گئے عرض کر دیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں گواہی دینا تو اونٹ دا سودا کیتا ہن جدو بندے نو گواہ لب جائے تو بندہ تگڑا ہو جاندے نا آندا ویکھو جی گواہ آ گیا مگر میرے سونے نبی یہ نہیں فرمایا میرے نبی نے فرمایا تو تے کول ہی نہیں سن تو کدی گواہی پیا دینا نبی نے فرمایا تو تے کول نہیں سن کدی گواہی دینا پیا مگر نبی دے صحابی عرض کر دینے سونیا کملی والیا مازاق دے کاجل والیا مینوں پتہ ہے میں کول نہیں سا مگر سونیا تساں تے قیمت طے کیتی ہے مینوں یقین ہے فرمایا تو انہوں کیویں پتہ ہے عرض کر دے نبی دے غلام عرض کر دینے پہ سونیا میں قبر دے عذاب نو مننا وا مگر میں قبر دا عذاب نہیں ویکھیا کملی والیا میں جبریل نو اللہ دا فرشتہ مننا وا جبریل مینوں ملیا کوئی نہیں میں مرن تو بعد زندگی تے ایمان رکھنا میں ہلے تک مر کے دوبارہ زندہ نہیں ہویا کملی والیا میں قرآن اللہ دی کتاب مننا وا اے میرے وال نازل نہیں ہوئی کملی والیا میں تے جڑا جنت نو مننا وا جنت ویکھی نہیں میں دوزخ نو مننا دوزخ ویکھی نہیں کملی والیا میں تے رب نو بھی منیا اے اللہ ویکھیا نہیں سونیا میں تے تینوں منیا اے تیرے پیچھے کائنات مننی ہے سونے میں تے تینوں منیا ہے پھر پتہ لگ گیا بینا تیرے رب دی پہچان تو سامین زی وکر تائیں میرے رب نے فرمایا والذی ارسل رسولہ بالہدا ودین الحق سانو کیویں پتہ لگا دین حق ہے نبی دے صحابہ نو پوچھو کیویں پتہ لگا اسلام سچا دین ہے قرآن سچی کتاب ہے ایدہ فیصلہ بھی میرے مصطفیٰ نے کیتا ہے قرآن نو منیا نبی دے صدقے اسلام نو منیا نبی دے صدقے تو عرض کرنا پیا فرمایا جنہیں نبی نو مننے انہیں خدا نو مننے گا جنہیں نبی دا انکار کیتا وہ خدا دا انکار کر دائے پیا سامین زی وکار بعض بندے انہیں جنہ نبی نو نعوذ باللہ نہیں جی ضرورت ہی نہیں سانو وسیلیاں دی لوڑ کوئی نہیں اساں تے نبی تو بغیر ڈائریکٹ خدا مننے میں کہا تو مندہ رہے مگر رب جڑا نبی تو بغیر آوے انہوں رب بھی نہیں مندا ایک رب دا نظام ہے جڑا نبی دے وسیلے تو بغیر منے انہوں رب بھی نہیں مندا تو سامین زی وقار عرض کرنا پیا فرمایا میرا نبی آیا ہے دین حق لے کے آیا تسی شیر پڑھ دیں سبحان اللہ تو بھی گئے ہو
میرا نبی آیا آکھو سبحان اللہ، مدینے دا تاجدار آیا، آمینہ دا لال آیا، عبداللہ دا چن آیا، ابو بکر عمر عثمان و علی دا آقا آ گیا، بلال و سلمان دا مولا آ گیا، اے سنیاں دا آقا شفیع روز جزا آیا، زہرا دا باپا آ گیا، ارسل رسولہ، فرمایا او ذات جن نے اے نبی کھلے ہیں۔ ایک بندہ دور دراز رہن والا پنڈ دا رہن والا پینڈو، انہیں سونے نبی دا نام سنے، کیونکہ نبی دے صحابہ دا تے طریقہ یہ سی کہ جتھے گئے نے نا، جے تجارت تے بھی گئے نے نا تے جاننے ساروں نے آکھیں پوچھے نا مال سودا ہوں دے پہ تے نال ہی آندے نے پہ تینوں پتہ ہے میں کتھوں آیا، کتھوں آیا بیلیا، میں مکیوں آیا، تینوں پتہ ہے مکے جگہ سونا رسول بھی آگئے، وہ سودے پھول گئے نے ایمان دیاں دعوتاں پہ دن دے۔ تو عرض کرنا پیا میرے نبی دے کوئی غلام گئے ہونے نے، جا کے ہوتے سونے نبی دیاں ناتاں سنائیاں ہونی ہیں، میرے نبی دا ذکر کیتا انہیں پنڈ دا بندہ، انہیں جدو میرے نبی دا ذکر سنیا، چہرہ بدعا والا واللیل زلفان مازا گل بسر دا کاجل، آمین دے کنڈل نے انہیں نبی دا ذکر سنیا، دل وچ خیال آیا اے جڑا یون والا ایڈا سونے، او دے بھیجن والا کڈا کو سونا ہوئے گا، جڑا یون والے دی شان ہے وے، وہ بھیجن والے دی شان تے وراول ورا ہوئے گی، وہ جڑا بندہ جڑا دلوں ایمان لے آندا مگر حالے کلمہ نہیں پڑیا، دل وچ میرے نبی دا پیار رکھ دائے، دل وچ خدا دی توحید نو منیا، اے تصور لے کے چلتا چلتا وہ جدو مکے پہنچیا، پنڈ دا بندہ مکے آ گیا، مکے آ کے ویکھیا کی اللہ دا گھر بنیا ہویا ہے، بیت اللہ، جتھے میرے رب دے جلوے تے برکات ہندیاں نے، نعوذ باللہ اے نہیں کہ رب ہوتے اسے کار دے ویچی رہندہ ہے، ہوتے رب دی انوار و تجلیات ہے۔ بندہ وے آیا جدو مکے پہنچیا، ویکھیا کی ہوتے جڑے انسان جڑے نے طواف کر دینے پہ نال ایک نغمہ پڑھ دینے پہ، لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک، لبیک دا ترانہ پڑھیا جا رہے ہیں، نبی دے صحابہ طواف کر دینے پہ بندہ آیا کم چنگا لگا، پنڈ دا بندہ شہر آ گیا مکے، ویکھیا بندے طواف کر دینے پہ لبیک، انہیں بھی جڑا ویکھیا وہ بھی بیچ شامل ہو گیا، پھر میں دسن لگا لے کلمہ زبان تو نہیں پڑیا، دل وچ نبی تے پیار رکھ دائے، خدا دی توحید نو من لیا، سن کی آیا ہے جنہوں کعبے دا طواف شروع کیتا، نالے دل وچ خیال بھی ہوندہ پیا ہے میں رب دے گھر آ گیا ماں، انہیں رب دے حبیب نال بھی ملاقات ہوئے گی، مگر عجیب منظر بنیا، سارے آندے نے لبیک اللہم لبیک، وہ پنڈ دا بندے نو سارا نہیں ہوندہ، انہوں اپنے اللہ دے کو نہ ہوندہ ہے، انہوں ہی بولی جاندہ ہے، سارے آندے نے لبیک، وہ آندے پیا یا کریموں، تو پتہ نہیں نہ ہوندا جدو بندہ قانون دا ضابطے دا، آج بھی کئی بندے ساڑھے انج دے جنازے رہنا تے رولا چوکا اور ٹھہر دی من اپڑ لین دی تے ہوندا جنازہ بھی نہیں ہوندا، پاجڑ چوکھی، اللہ دے بندے بھی دھیان رکھیا کرو، جنازہ یاد کر کے جایا کرو، یہ تو کوئی طریقہ نہیں کہ میت نو ہی دال آؤنا، یہ دال آنا لی گل ہے نا، جنازہ بخشش دی دعا، تے جا کے نماز جنازہ طریقہ یاد کر پھر جا کے اتے کھلو، تے جے تو نہ کیتا تو فکر نہ کر، جو تو مرنا ہے نا تے تیرے پیچھے بھی سارے انج دی کھلوتے ہونے، جو کرو گے وہ بھرو گے، تو کسی آستے صحیح نماز پڑھیں گا تو کوئی تیرے بھی نماز جنازہ صحیح پڑھے گا، اس وقت تو دین دے بنیادی علماء نہ رابطہ رکھیا کرو، بنیادی چیزاں سکھو، نماز روزے دے مسائل، بنیادی تعلیم جڑی ہے نا یہ فرض ہے ہر مسلمان تے، اللہ پاک سانو سارے نو توفیق عطا فرمائے۔
ہونوں پنڈ دا بندہ ادب اداب دا پتہ نہیں کعبے دا طواف کردا پیا یا کریمو یا کریمو یا کریمو یا کریموں دے آوازے دیندہ پیا حجر اسود کو لاؤں دے آندہ یا کریموں منام مزدلفہ جاندہ آندہ یا کریموں حتیم کعبہ کو لاؤں دے آندہ یا کریموں رکن یمانی کو لاؤں دے آندہ یا کریموں نبی دے صحابی آندے نے پہ لبائک اللہم لبائک وہ کل ہی آندہ یا کریمو وہ دے مقدر جاگ پہ وہ دی قسمت جیڑی جاگ پہ تھوڑی دیر گزری آمینہ دے لال آگئے مدینے دے تاجدار آگئے زہرہ دے بابا آگئے میرے کریم آقا علیہ السلام داخل ہوئے میں تے آکھاں گا بظاہر تے لگ دے کعبے دا طواف کر دینے حقیقتے وے کعبہ سونے دی زیارت کر دائے ویا حقیقتے وے کعبہ سونے دی زیارت کر دائے اے نبی دی فضیلت نہیں کہ نبی کعبے دا طواف کیتا ہے کعبے دی فضیلت میرے مصطفیٰ نے دا طواف کیتا ہے تو عرض کرنا پہ کیونکہ میرا نبی حاجی ہویا شہنشاہ کا روزہ دیکھو حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو کوئی کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو میرے کریم آقا علیہ السلام کعبے دا طواف شروع کیتا میرے نبی بھی فرمان دینے پہ لبائک اللہم لبائک لبائک لا شریک لک لبائک ان الحمدہ اللہ کرے اسی بھی بار بار جائیے اسی بھی اللہ دے گھر دی زیارت کریے اوتھے جویں ایتھے حاضری لگ دیئے اسی اوتھے بھی حاضری لوائیے لبائک اللہم لبائک مولا تیرے بندہ حاضر ہے تیرا بندہ تیرے بارگاہ بچ حاضر ہے نبی بھی فرمان دینے پہ لبائک صحابی بھی آن دینے پہ لبائک درو دیوار بھی آن دینے پہ لبائک مگر وہ پنڈ دا بندہ سادہ جیا پنڈو وہ طواف کر دائے پیا وہ کی آن دے پیا یا کریمو سارے آن دینے لبائک وہ آن دے یا کریمو لبائک یا کریمو میرے کریمہ آقا علیہ السلام وہ بھی طواف کر دے اس بندے دے پیچھے آ گئے اس پینڈو دے پیچھے آ گئے جدوں پیچھے آ کے میرے نبی علیہ السلام نے سنیا ایک ہی پیاندہ ہے سارے آندھنے لبائک اللہم لبائک یہ آندھے پہ یا کریمو یا کریمو یا کریمو میرے نبی نے جب تو رب دے کرم دی گل سنی میرے نبی نے بھی لبائک چھڑیا وہ دے پیچھے پیچھے ٹر دینے پہ نبی بھی کہن لگ پہ یا کریمو میرے نبی بھی فرمان لگ پہ یا کریمو جدوں نبی نے بولیا صحابی بھی کہن لگ پہ یا کریمو پھر جڑا مکے دے وچوں بیت اللہ چوں آواز آندیاں نے پہ یا کریمو جتھے لبائک دا ترانہ سی ہن سارے آندے نے پہ یا کریمو یا کریمو یا کریمو وہ بندہ پینڈو ٹردا ہے پیا طواف کردا ہے پیا یا کریمو تو جدوں نے آواز سنی پہلا کچھ ہور آندے سن ہن جو میں آنا ہن اوہ آندے نے پہ وہ جڑا بندہ کھلوتا سوچیا پیچھے مڑیا ویکھیا کملی والا کھڑا ہے حالے انہیں ویکھیا نہیں نبی نو دل وچ پیارے زبان دل وچ ایمان ہے حالے بظاہر انہیں جڑا کلمہ نہیں پڑھیا مگر کی ہویا جدوں نے ویکھیا ان جویں میں آنا سا ان جان دینے پہ وہ بندہ کھلو گیا پیچھے مڑیا ویکھیا نبی میاں آمینہ دے لال کھڑے نے کہن لگا تو میریاں نقلاں لانا ہے کہن لگا تُسی میریاں نقلاں لاندے ہو پہ میرے نبی مسکرائے کہندہ میں پینڈوں ہاں تُسی شہری میرا مذاق اڑان دے ہو آئے کہندہ میں پنڈ دا بندہ میں پنڈوں آیا تُسی شہری میرا مذاق اڑان دے ہو میں بھی آنا یا کریمو تُسی بھی آکھن لگ پہ ہو یا کریمو
صحابہ کرام مل کے آکھیے جڑیاں مراداں دل وچ نے انہاں نو زبان تے لے آئیے اپنے رب دے کرم نو نبی دے صدقے یاد کریے اللہ ہر دی نیک تمنا پوری فرمائے اکھاں بند کر کے مل کے میرے نال آکھو یا کریم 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 کہن لگا تسی میریاں نقلاں لاندے ہو میں پنڈوں آیا میرا مذاق اڑان دے ہو تسی شہری بڑی شہ ہوندے ہو میرا مذاق اڑان دے ہو میرے نبی مسکرائے فرمایا نا نا اوے میں کدی کسے دا مذاق نہیں اڑایا کہندے نہیں تسی مینوں پینڈو سمجھ دے ہو میرا مذاق اڑان دے ہو پہ میں تہاڈی شکایت لاواں گا ہن ادھر نبی کھلوتے نے انہوں پتہ نہیں ہے سونا ہوئی آندہ میں تہاڈی شکایت لاواں گا تسی میریاں نقلاں لاندے ہو میرا مذاق اڑان دے ہو مینوں پینڈو سمجھ دے ہو میرے نبی نے فرمایا اچھا دس کنوں دسیں گا کدے اگے شکایت لائیں گا آندہ میں تنوں کی دساں میں اپنے سونے لجپال نبی نو دساں گا کہن لگا میں اپنے سونے لجپال اپنے سونے نبی نو دسانگا کملی والے آئے میریاں شکایتاں اے میریاں نقلاں لان دینے میرے نبی مسکرائے جدوں نبی مسکرائے دناں وچوں نور دیاں لاٹاں نکلیاں دناں وچوں نور دیاں لاٹاں نکلیاں مکھ چند بدر شاشانی یہ مکھ چند بدر اچھی آنکھوں مکھ چند بدر شاہ یہ مت چمک دلات نوران یہ مت چمک دلات نوران یہ کالی زلف تے اکھ مستانی یہ کالی زلف تے یہ کالی زلف تے اکھ نی مخمور رکھیاں ان مدریاں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ما اجمل کا اکمل کا کتھے میرے علی کتھے تیری ثنا کتھے میرے علی کتھے میرے علی کتھے تیری ثنا گستاخ کھیاں کتھے جاؤ اڑیاں جی گستاخ کھیاں کتھے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا کنوں دسیں گا شکایت کدے اگے لائیں گا کہن لگا تانوں نہیں پتا میں اپنے لجپال نبی نو دسانگا میں نبی دی سامنے شکایت لاواں گا کملی والیا تیرا غلام آیا ہے کملی والیا اے میریاں نقلاں پہلان دے سن میرے نبی مسکرائے تنہاں وچوں نور دیاں لاٹاں نکلیاں بندہ رک گیا کہن لگا اگے میں شکایت لانی سی ہن نہیں لانی اگے میں شکایت لانی سی ہن نہیں لانی
میرے نبی نے فرمایا ہن کی ہویا ہے؟ کہندے میں ویکھیا ہے تو سونا بڑھائیں، میں ویکھیا ہے تو سونا بڑھائیں تے میں سونیاں دیاں شکایتاں نہیں لاندا، تو سونا بڑھائیں میں سونیاں دیاں شکایتاں نہیں لاندا۔ اور نبی دی عظمت دا انکار کرن والے پینڈو نو پوچھو تے صحیح، تیرے پڑھے لکھے نالوں مولوی نالوں پینڈو چنگا، تینوں کی پتہ ہوئے تو اجے میرا محبوب نہیں ڈیٹھا، تو اجے میرا محبوب نہیں ڈیٹھا، جنوں ویکھ کے چن شرما آوے، اے بجلی ڈر دی لشک نہ مارے، جے او متھے توڑی پا آوے، اے جے او رکھے ہاتھ نال پھلا دے تے ہاتھ نال پھلا رل جا آوے، اے جے او جاوے سیر کرن نو سارا گلشن سیس نوا آئے، اے توبہ ایڈا حسن مہیدہ جدی چھال چلی نا، کہن لگا میں پہلا شکایت لانی سی ہن نہیں لانی۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا ہن کی ہویا ہے؟ کہندہ تو سونا بڑھائیں، تو سونا ہی بڑھا ہائے، تو اڈی سبحان اللہ بڑی اولی، تو سونا بڑھائیں میرے نبی، تو سونا بڑھائیں تے میں سونیاں دیاں شکایتاں نہیں لاندا۔ میرے نبی نے فرمایا اچھا پھر اے دس تو اپنا نبی ویکھیا ہے؟ کہندے نا نا میں تے پہلی وری مکے آیا، میں تے پنڈوں ٹردا آسا امیداں لے کے آیا ماں، میں ہلے سونا ویکھیا نہیں، جدوں انہیں آکھیا میں ویکھیا نہیں، میرے نبی نے فرمایا اوے غلامہ جدی آس لے کے آیا ہے تیرا نبی تیرے سامنے کھڑا ہے۔ جدو نبی نے فرمایا نا تیرا نبی تیرے سامنے کھلوتا ہے، روایت چاہتا ہے قدمہ چڑھے کو، کدی نبی دے ہاتھ چومدا ہے، کدی نبی دے قدم چومدا ہے، جی میں ہوندہ ہے نا بندہ کئیاں سالاں بعد وچھڑیا ملے، آئے ہائے راتی ستیاں، پہلا جدائی ہوں دیو بھی سنا دینا، سرو ازاد میران کھلوتا تے پیر زمین وچ گڈے تے اچھا ہو رستا ویکھے کتے یار میرا سر کڈے، اچھا ہو اوے رستا ویکھے کتے یار میرا سر کڈے۔ پہلا تڑپ جدائی ہجرے، پھر جدوں سونا مل جاوے۔ حضرت رومی کشمیر میاں محمد بخش فرمان دینے، آپ فرمان دینے راتی ستیاں، راتی ستیاں مینوں ماہی ملیا، تے میں پائیاں گل وچ باواں،
تے ڈردا مارا میں اکھ نہ کھولا کتے یار تو وچھڑ نہ جاواں. اے علیحدہ ایک موضوع نہیں. تو عرض کرنا پیا میرے نبی دا غلام نبی دے قدماں چ گر گیا. کدی ہاتھ چومدا ہے کدی پیر چومدا ہے. کملی والیا میں گئیاں نہ ایڈا سونا اور ہوئی کوئی نہیں سکدا. جدوں نبی دے قدم چومدا ہے پیا ادھروں جبریل امین میرے نبی دی بارگاہ وچ آ گئے. بڑا مختصر کرنا طویل واقعہ ہے. جبریل امین آ گئے. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا اللہ دا پیغام لے کے آیا نالے رب دا سلام لے کے آیا. میرے نبی نے فرمایا ہاں جبریل کدھر آئے ہو؟ عرض کیتی سونیا اللہ دا سلام بھی ہے اللہ دا پیغام بھی ہے. فرمایا کی پیغام لے کے آئے ہیں؟ عرض کیتی سونیا اللہ فرماندا ہے اس پینڈو دا حساب ہوئے گا. اس بندے دا رب آندا میں حساب لواں گا. مسلمان یاد رکھ انہوں انجانے چ انہیں ایک جملہ بولیا کہ میں شکایت لاواں گا. تے رب نے آکھیا او دی رب نو اے بھی گوارا نہیں کو میرے سونے دی شکایت لا. تے جیڑا لفظ شکایت اللہ برداشت نہیں کردا تے اس نبی دے دین نو کوئی کالا قانون آکھ یا نبی دی توہین کرے. تے رب دے جے رب نو گوارا نہیں نا تے رب دے بندیاں نو بھی گوارا نہیں. انہیں ایک الگ میں اگر ادھر صرف جملہ ایک کہہ دینا نبی دا غلام گناہگار ہو سکتا ہے بے غیرت نہیں ہو سکتا. یہی وجہ جدوں کوئی گستاخ رسول آیا نا پاویں راج پال سی تے غازی علم دین آیا. کدی غازی عامر چیمہ آیا کدی غازی عبدالقیوم آیا کدی غازی ممتاز آیا. ہن میں اگر ادھر چلا گیا تو بات طویل ہو جائے گی تو عرض کرنا پیا میرے رب ذوالجلال دا پیغام آیا. جبریل آ کے عرض کرنے سونے اللہ دا میں دا حساب لواں گا. میرے نبی نے فرمایا او بندیا کملی والیا حکم فرمایا رب دا پیغام آیا ہے اللہ فرماندا تیرا حساب ہوئے گا. جدو فرمایا نا تیرا حساب ہوئے گا وہ بندہ اٹھ کے کھلو گیا. اٹھ کے کھلو کے اندھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ میرا حساب لوے گا. میرے نبی نے فرمایا رب قادر مطلق چاہے گا تو لوے گا. کیڑا جڑا وہ دے سامنے بولے فرمایا میرا رب چاہے گا تو لوے گا. جو دو نبی نے فرمایا نا ہے وہ پینڈو سی گل بڑی تگڑی کر گیا. کئی نا کال جاندے پڑھے ہیں گل دی نہیں ہوں دی جڑی پینڈ دا سادہ بندہ کر دوں. میرے نبی نے فرمایا رب چاہے گا حساب لوے گا. کہندہ کملی والے اللہ میرا حساب لوے گا. فرمایا ہاں رب چاہے گا تے لوے گا. عرض کرتا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدوں نے جواب دیتا میرے نبی بھی روندے نے پہ نبی دے صحابہ بھی روندے نے پہ کعبے تے ترو دیوار رو رہے نے سسکیاں تے آہاں دیاں آوازاں یوں لگ پئیاں یا رسول اللہ اللہ میرا حساب لوے گا. فرمایا ہاں رب چاہے گا تے حساب لوے گا. کملی والیا جے اللہ میرا حساب لوے گا تے میں اللہ دا حساب لواں گا. اللہ اکبر. کہنے لگا یا رسول اللہ میں اللہ دا حساب لواں گا. میرے نبی بھی رک گئے. نبی دے صحابہ دے رنگ بھی بدل گئے. ایک کی پیاندہ ہے. میرے نبی نے فرمایا میرے غلامہ تو کیویں حساب لویں گا؟ عرض کردا ہے سونیا اللہ میرے گناہاں دا حساب لوے گا. اللہ میریاں نافرمانیاں دا حساب لوے گا. اللہ میرے خطاواں دا حساب لوے گا. اللہ میریاں لغزشاں تے خطاواں دا حساب لوے گا. میں اللہ دا حساب لواں گا. نبی نے فرمایا تو کیویں لویں گا؟ آندا یا رسول اللہ جدوں قیامت دا دیہاڑے اللہ میرے گناہاں خطاواں تے لغزشاں دا حساب لوے گا. میں اللہ دے کرم دا حساب لواں گا. میں اللہ دی رحمت دا حساب لواں گا. میں اللہ دے فضل دا حساب لواں گا. کملی والیا میرے گناہ مک جانے رب دا کرم نہیں مکنا. ہائے ہائے یا
یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کملی والیا میرے گناہ مک جانے، میریاں خطاواں مک جانیاں، میریاں لغزشاں مک جانیاں، میرے گناہ دی حد ہے وے، میرے رب دی رحمت دی حد کوئی نہیں، او دے کرم دی حد کوئی نہیں، او دے فضل دی حد کوئی نہیں، او میرے گناہ پوچھے گا میں او دی رحمت یاد کراواں گا، او دا فضل یاد کراواں گا۔ او بندہ بولی جا رہے میرے نبی بھی رو رہے نے، نبی دے صحابہ بھی روندے نے پہ، کرو دیوار روندے نے پہ، وہ پینڈوا کیڑی گل کر چھڑیا کی دساں تینوں میں اوے عدل کریں تے تھر تھر کمبن، اوے اچیاں شانہ والے تے فضل کریں تا بخشے جاون، اوے میں ورگے مکالے۔ جدوں نے آکھیا نا بس آخری جملے سن لو، جدوں نے آکھیا نا میں رب دا حساب لواں گا دے کرم تے فضل تے رحمت دا، میریاں گناہ مک جانے رب دا کرم تے میرے نبی دی اکھاں چ بھی آنسو نے، صحابہ بھی سسکیاں نہ روندے نے پہ، تے جبریل امین دوبارہ آ گیا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب دا سلام بھی ہے تے پیغام بھی ہے۔ میرے نبی نے فرمایا ہاں جبریل ان کی پیغام ہے۔ جبریل عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب فرماندہ پہ اپنے غلام نو کہہ دے انہوں جنت بھی دیتی بخش بھی چھڑیا، انہوں کہہ دے نہ میرا صحاب لوے نہ میں دا صحاب۔ فرمایا سونے غلام نو کہہ دے نہ میرا ہی صحاب لوے نہ میں دا۔ مسلمان یاد رکھنا خدا نو مننے، نبی دے وسیلے نال مننے، تے رب دے کرم اپنے عملان تے ناز نہ کریں۔ عمل تے جننے بھی کر لیں نا، رب نے ایک پانی دے کوٹ دا صحاب لیا تے نہیں دیتا جانا، آنکھ دا حساب لیا تے نہیں دیتا جانا، او تے رب کول کدی عدل نہ منگو، جدو منگو دا فضل منگو۔ مسلمان نبی نو منو، خدا دی توحید نو منو، نبی دے صدقے خدا نو منو، کائنات نو منو، تے نبی دے غلام بن کے رہو، اپنے عملان تے نہیں رب دے فضلان تے یقین رکھو۔ میرا اللہ سانو صحیح معنی دے اندر قرآن و سنت نو سمجھ کے او دے تے عمل دی توفیق عطا فرمائے۔ میں اور بھی اگرچہ آیا کریمہ جڑی پڑھی او دے بھی بالہدا و دین الحق اور دیگر موضوعات کافی رہ گئے، مگر سوا گھنٹہ ہو گیا ہے، انشاءاللہ یار زندہ صحبت باقی وہ 28 تاریخ نو آنا وہ دو سنان ایک سنو گل لے وے حضور والد کریم فرماندے انسان اے موضوعات ہوں دینے یا تے انج نہ کریا کرو، یا تے ہوئے نا نات جی اینو چھڑی تے اینو پڑھی۔ ایک میں نو موضوع دیتا سی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حسن دے والنا گل کرنی ہے، میں کچھ عقیدے دی کچھ آخر تے حسن مصطفیٰ دی تے کرم دے رب دی گل کیتی ہے۔ انشاءاللہ جدو پھر آکھو پھر اے تے بھی بولیں گے آج یار پھر وہی گل نہیں۔ جزاک اللہ خیر، السلام علیکم۔ چلاتی سنانا تم دروشی پڑھو، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ وہ کمال حسن حضور ہے، وہ کمال حسن حضور ہے کہ گمان نقص جہاں نہیں، یہی پھول خار سے دور ہے، یہی شمع ہے کہ دھواں نہیں، وہ کمال حسن حضور ہے۔ اور سر لا مکان سے طلب ہوئی، سوئے منتہا وہ چلے، نبی کو
کوئی حد ہے ان کے عروج کی، بالغ العلا بے کمال ہی، اور وہی لا مکان کے مکین ہوئے، ہاں وہی لا مکان کے مکین ہوئے، سر عرش تخت نشین ہوئے، یہ نبی ہیں جن کا ہے وہ مکان، وہ خدا ہے جس کا مکان نہیں۔ اور فرمان دینے تیرے نام پہ کروں جان فدا، یا سیدی یا رسول اللہ تیرے نام پہ کروں، تیرے نام ہے، ہاں تیرے نام پہ کروں جان، تیرے نام، تیرے تیرے نام، تیرے نام، تیرے نام، تیرے نام، تیرے نام پہ کروں جان، تیرے نام، تیرے نام ہے، تیرے نام پہ کروں جان فدا، ایک جان کیا دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، کروں کیا کروڑوں جہاں نہیں، تے آپ مکتہ فرمان دینے پہ کروں مدح اہل دو الرضا، کروں مدح اہل دو الرضا، پڑے اس بلا میں میری بلا، میں گدا ہوں اپنے کریم، نہ کسے چودھری دا کمی نہ کسے سردار دا کمی، میں گدا ہوں اپنے کریم کا، میرا دین پارا نہ نہیں، وہ کمال حسن حضور ہے، وما علیہ الا البلاغ۔